السلام علیکم۔ گل انج اے یار، بندے نا اک ککڑ پالیا تے ککڑ نوں پال کے اوہنوں کہندا بئی آپاں دوویں یار آں تے پکی یاری نبھاؤنی اے۔ تے کجھ دن ہوئے، بندے دا دل بے ایمان ہویا۔ دل اس طرح بے ایمان ہویا بئی جھڑی لگی سی سردیاں دی۔ تے بندے دے دل چ بئی کتے جھڑی چ نہ دیسی ککڑ دا گوشت ہووے۔ تے اوہ جھڑی دے وچ اوہدا دل بے ایمان ہو گیا تے چھری پھیرن لگا تے اوہدے ذہن چ آ گیا بئی اسیں تاں دوویں یار آں، میں ایہنوں یار کہیا ہویا جے، تے ایہہ کم تے نہیں کرنا۔ پر دل بے ایمان سی۔ رات ہوئی، صبح سرگی the time ہویا تے ککڑ نے بانگ دتی۔ بہانہ بنانا سی، بہانہ بنایا۔ ککڑ نوں کہندا، جے توں بانگ دتی نا تے میں تینوں چھری پھیر دینی کل نوں، جے کل نوں بانگ دتی تاں۔ ککڑ، دوسری سرگی ہوئی، دوسری رات ہوئی، گزری۔ ککڑ نوں یاد آیا، ککڑ نے بانگ نہ دتی، آپدے پر شر سنڈے تے بانگ آپدی گھٹ لئی۔ فیر دوسرے دن، اوسے دن ہی مالک جیہڑا سی اوہدا دوست ککڑ دا، اوہ کہندا بئی توں پر کیوں چھنڈے؟ جے کل نوں پر چھنڈے نا تے میں تینوں فیر چھری پھیر دینی اے۔ اوہ ککڑ مجبوری دا مارا اوہنے پر نہ چھنڈے دوسرے دن۔ اوہنے آپدا جیہڑا دھون لمی کر کے تے بانگ فیر گھٹ لئی۔ جدوں تیسرا دن آیا تے اوہنے مالک نے کہیا بئی توں ایہہ کوئی دھون کیوں لمی کیتی سی؟ کل نوں جے توں آنڈا نہ دتا نا تے میں تینوں چھری پھیر دینی۔ بہانے لبھدا سی چھری پھیرن دے۔ تے جدوں اوہنے آنڈے دا کہیا نا تے ککڑ بڑا رویا، ڈھائیں ماردا سی۔ تے اوہنوں کسے نے پچھیا بئی یار توں رونا کیوں اے؟ چھری تہاڈا مقدر اے، چھری تہانوں پھرنی ہوندی اے۔ اوہنے ککڑ کہندا بئی یار جے کسے گل تے مرواندا نا، جے بانگ تے پھراندا تے بندیاں کہنا سی بئی کسے گل تے پھرا گیا، تے ہن آنڈے دی گل آ۔ تے اوہ آنڈے دی گل تے ایہہ اے بئی جیہڑا اپنا جدوں دا پاکستان بنیا، آپاں اودوں دے ہی ایسے لین لگے ہوئے آں۔ جیویں اوہ سانوں کہندے، اسیں اوویں ہی کردے آں۔ جیویں اوہناں دا دل ہوندا، جیہڑا قانون اوہناں دا دل کردا پاس کردے آ، جیہڑا اوہناں دا دل ہوندا اوہی کردے۔ جدوں دل کردا تیل ودھا دیندے، جدوں دل کردا گھٹا دیندے۔ تے ایہہ جیہڑا نا 75 سالاں توں چلیا آ رہیا، ایویں ہی سندے آ رہے تے ایویں ہی چلیا آ رہیا جی۔ ایہہ ایہناں نے جیہڑا سانوں سبز باغ دکھائے آ، اسیں دیکھی جانے آں تے اوویں ہی کری جانے آں۔ تے تھوڑا جیہا یار غور نال نا الیکشن تے، ووٹاں تے جیہڑا بندہ ایماندار ہووے، اوہنوں دیا کرو ووٹاں، اوہنوں چنیا کرو۔ ہسدے رہوو تے وسدے رہوو۔